السلام علیکم، کیا حال ہیں جی؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محسن رضا، سنیت بیوے یوٹیوب چینل محسن ولوگ۔ آج کافی دھوپ نکلی کھڑی ہے، کافی دیر بعد آج سورج نکلا ہے تے ہن موسم کافی، یعنی کہ دھوپ چنگی ہے تے چنگی گرمی محسوس ہوندی پئی ہے۔ آج یعنی کہ تقریباً 10-11 دن بعد سارے کل تا ڈے نکلا ہے تے اج حالت کافی خراب ہے۔ میں فریش میش کو نہ تھیا تے فریش تھی کے آنے تھوڑے سامنے۔ ویلکم بیک ویوار، اساں تھی چکے ہیں ریڈی تے سارے کو اج پروگرام ائی شہر منکیرا ونجن دا تے ویندے میں منکیرا موٹر سائیکل دے تے چڑھے بیٹھے ہیں تا تھوڑی جے کام ائی تے انشاءاللہ نال نال روائے۔ تے جنہ اج جلد سارے چینل نو سبسکرائب نہیں کیتا جلدی جلدی مارو سبسکرائب دے، بات کرنے اج مزیدار ویڈیو شروع۔ دھاون تو بعد جڑی دھوپ ہے نا، جی میں سورے نکلا کھڑے، بہت مزہ آتا پیے تے اسا ویندے پے سفر دے۔ اچھا ویوار، اساں اپنے شہروں تھی کہ آ گئے ہیں پیچھا واپس، جا راستے میں ودا گھر کو نہ پڑا تے کچھ کم اس طرح دا ہے جو تا کیمرہ میں آن کر ہی نہ سنگا۔ اج دا ولاگ شارٹ ہو سی، چھوٹا لیکن گزارا کرائے تے اج ویڈیو پوری نہیں بن سنگی تے او تو کام کو اس طرح دا ہے جو جتا میں کیمرہ آن کر ہی نہ سنگا بالکل تے اج دا ولاگ بہت چھوٹا ہو سی تا انشاءاللہ آئندہ روز ڈیلی بیس تے نوے نوے مزے مزے دے ولاگ آسن انٹرٹینمنٹ تھی سی تانوں۔ سارے چینل ضرور سبسکرائب کرے سو، بیل آئیکن اور اپنی فیڈ بیک دے سو لازمی، کامنٹ کے کرے سو تاکہ ساری حوصلہ افزائی تھی وے۔ تے آج دے ولاگ تکرین ہے تھائیں اینڈ تے انشاءاللہ مل سو نیکسٹ ویڈیو وہ تے اپنا خیال رکھا ہے تے سارے چینل ضرور سبسکرائب کرو۔ اللہ حافظ۔